مسلمانہ نے بر صغیر تے کئی سو سال تک حکومت بھی فرمائی. اللہ رب العزت نے مسلمانہ نے اعزاز بھی عطا فرمایا کہ انہاں نے بر صغیر تے حکومت بھی کی تھی، تے اسلام دا نظام بھی نافذ کیتا. مگر شومی قسمت اور بد قسمتی کہ اہل اسلام کو اقتدار بھی لے لیا گیا اور انہوں نے بر صغیر دے اندر ایک نیچ قوم بنا دیتا گیا، اچھوت بنا دیتا گیا. ہندو مسلمانوں ناپاک سمجھدا سی. گرامی قدر حضرات، پاکستان کوئی 14 اگست 1947 نو ہی وجود چ نہیں آیا. ادیاں بنیاداں اور ادے نظریات جڑے قائم کیتے گئے وہ کئی صدیاں پہلے ہو گئے. اور میں تے ذاتی طور سے سمجھنا کہ جب کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ چھوڑ کے مدینہ طیبہ آئے، حضور علیہ السلام نے مدینہ طیبہ دی ریاست دی بنیاد رکھی. اسی دن دو قومی نظریہ میرے آقا علیہ السلام نے کائنات مسلط فرما دیتا تے دس دیتا کہ کائنات اندر یہ دو قوماں مشرک اور مسلمان کدے اکٹھے نہیں رہ سکتے. اور قرآن مجید فرقان حمید دے اندر جدو رسول عربی نو حکم ہویا کہ فرما دیو لکم دینکم ولی دین، تہاڈا دین تہاڈے نال تے ساڈا دین ساڈے نال. اے ہی دو قومی نظریے دی بنیاد سی. کافرانو کہہ دیتا گیا کہ قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دینکم ولی دین. یہی دو قومی نظریے دی بنیاد ہے نا کہ کافرانو کہہ دیتا گیا کہ تہاڈا دین تہاڈے نال تے ساڈا دین ساڈے نال. اور اگر بر صغیر دے اندر اسی دو قومی نظریے دی یا نظریہ پاکستان دی بنیاد دیکھئے تو 12ویں صدی دے اندر جدوں مغل شہنشاہ اکبر نے مندر تے مسجد نو اکٹھا کرنے دی کوشش کی تھی اور مسلمانوں نے یہ تاثر دینے دی کوشش کی تھی گئی کہ رام تے رحیم ایک کوئی ذات ہے. مندر اور مسجد ادھا فرق مٹا دیتا گیا. مسلمانہ دیاں حلال چیزاں نو حرام قرار دیتا گیا. اور یہ نعرہ بلند کیتا جا رہے کہ ہندو تے مسلمان بھائی بھائی نے. اس ویلے اللہ رب العزت نے ایک مرد کلندر نو ہمت عطا فرمائی تے امام ربانی حضرت شیخ احمد سرہندی حضرت امام مجدد الافسانی رضی اللہ تعالی عنہ اٹھے. آپ نے اس یک قومی نظریت دے بت نو پاس کر کے رکھ دیتا اور دسیا کہ نا ہندو علیحدہ قوم ہے تے مسلمان علیحدہ قوم ہے. انہاں دی تہذیب و تمدن علیحدہ انہاں دا مذہب علیحدہ انہاں دی نظریات علیحدہ انہاں دی عبادات علیحدہ نے انہاں دی معاشرت علیحدہ. پھر یہ دو قوماں ایک ملک کے چکٹھیاں کھیویں رہ سکدیاں نے. گرامی قدر حضرات مجدد پاک رضی اللہ تعالی عنہ نے اکبر بادشاہ دے دور دے اندر وہ یک قومی نظریہ دے بوتانو جدو پاس کر کے توڑیا کائنات نے وہ بھی منظر ویکھیا کہ 12ویں صدی دے بعد جدو 14ویں صدی آئی ہندوہ نے دیکھا کہ انگریز دا تسلط بر صغیر تو ختم ہو رہے ہوئے نا تے چال بازی کر کے تے سازش کر کے مسلمانہ تے زینہ بیچ خیال ڈال دیتا جاوے کہ مسلمان تے ہندو بھائی بھائی نے تاکہ انگریز تے بر صغیر نو چھوڑ کے چلا جاوے اور مسلمان
پہلے انگریز دا غلام سی پھر ہندو دا غلام بن جائے یعنی کہ مسلمان واسطے آزادی نہیں ادا آقا تبدیل ہو جائے کدے ہندو کدے انگریز مسلمان ہمیشہ غلامی دی زندگی گزارے مگر اس دور دے اندر بھی اللہ رب العزت نے کچھ دور اندیش کچھ عقل مند تے بیدار مغز لوگ پیدا فرمائے جڑے ہندو دی سازش نو سمجھ گئے کہ ہندو چاہتا ہے کہ یک قومی نظریہ ایک قوم دا نظریہ پیش کیتا جاوے کہ ہندو تے مسلمان ایک ہی قوم نے لوگاں نے آکھیا گیا کہ ویکھو ہندو دے خون دا رنگ بھی سرخ ہے تے مسلمان دے خون دا رنگ بھی سرخ ہے اس بات تے مسلمان تے ہندو بھائی بھائی نے گرامی قدر حضرات مسلمان جدو ذہنی غلامی دے بل ٹور دیتا گیا اس ویلے نظریہ پاکستان دی بنیاد رکھی گئی اس ویلے دو قومی نظریہ دی بنیاد رکھی گئی سوال پوچھا گیا قوم کو لوں کہ مسلمان سے ایک خدا دی عبادت کر دے ہندو بے شمار خداواں دی پوجا کر دے مسلمان سے ایک قرآن دی تعلیم تے عمل کر دے ہندو گاندھی تے نہرو دے خیالات دا پیروکارے اکھیا گیا کہ مسلمان ایک نبی نو منن والا انہاں نے اپنے کئی اپنے پیشوا بنا لے انہاں دا دین علیحدہ انہاں دا مذہب علیحدہ انہاں دے عقائد علیحدہ انہاں دے عقائد علیحدہ پھر دو قوماں ایک کی میں ہو سکتی آنے مسلمان دے خلاف جدو سازش کیتی گئی اس ویلے کدے شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ کدے حضرت شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ کدے حضرت شاہ عبدالرحیم رحمت اللہ علیہ کدے او مسلمانہ دے مظلوم تے بہت بڑا رہنما جنہوں کالے پانی دی سزا 1857 عیسوی دی جنگ آزادی دے سلسلے چ دتی گئی جدا آج مسلمانہ دے ذہن چ خیال بھی نہیں کدے آیا وہ ہیرو مسلمانہ دا جنہاں نو آج دی ملت نوجوانوں دا نام بھی یاد نہیں حضرت علامہ مولانا فضل حق خیر آبادی رحمت اللہ علیہ وہ ساڈا مجاہد اسلام اور پھر قائد اعظم محمد علی جناب علامہ محمد اقبال رحمت اللہ علیہ حضرت پیر سید محمد جماعت علی شاہ صاحب علی پور سیدہ دا تاجدار حضرت مولانا محمد بخش مسلم بھی رحمت اللہ تعالی علیہ پیر آپ مان کی شریف گرامی قدر حضرات پیر آپ چورا شریف یہ بڑے بڑے نام سن جنہاں نے اس دور دے اندر قوم نو بیدار کیتا قوم نو جگایا کہ اکھیا کہ آج تو ہنو او اسلام دا اصل پیغام سنائیے جڑا 1500 سال پہلے رسول عربی صلی اللہ علیہ وسلم نے سنایا پڑھئے قرآن گرامی قدر 14 اگست دے حوالہ نل میں تو ہاڑے ضمیر تو تھوڑی دستک بھی دینا چاہنا آج ساڑی ملت نوجوان نو بھول گیا کہ نظریہ پاکستان کی ہے آج پھر مسلمان دے ذہن چے ڈالے جا رہے کہ ساڑا خون ایک ہی رنگ دے ایک کیا جا رہے کہ وہ بھی انسان تے اسی بھی انسانا بعد مذہبانوں تے مسلمانوں نے بھائی بھائی قرار دیتا جامع دیاں سازشاں کیتیاں جا رہی ہیں تو آئیے اسی لوٹ جائیے لوگ کہندے نے کہ لکیر دا فقیر نہیں بنی دا پر میں کہنا کہ بچت ہونا دی ہوں دی جڑے محمد دی عشق دی لکیر دے فقیر بن جاندے نے پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ فرما دے سن جتی نمی لے کے پایا جے کپڑے بھی نویں لے لے آجے دکان بھی نویں تے مکان بھی نواں بنا لے اب جے پر دین محمد دا پرانا جے ہی رکھے آجے دین پرانا جے ہی رکھے آجے او اسی آج بھی پرانے دین وال لوٹ جائیے او جڑا 1500 سال پہلے عرب دی دھرتی تے تشریف لکے آیا آج بھی مسلمان اپنے زوال تو عروج وال جا سکتے اسی کدے واپس لوٹ جائیے اپنی تاریخ وال گرامی قدر حضرات اللہ کریم نے فرمایا ارشاد فرمایا وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فرمایا جڑا اسلام نو چھوڑ کے تے غیر دین وال ٹر پوے پروردگار نے ارشاد فرمایا فَلَن يُقْبَلَ مِنْهُ فرمایا کہ قبول کر لوے غیر دینوں اللہ فرما دے وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ
فرمایا او آخرت وچ گھاٹے دا سودا پیا کر دے، او گھاٹے دا سودا پیا کر دے۔ آئی دو قومیں دی نظریے دی بنیاد رکھ دیتی گئی۔ فرمایا اسلام او دین ہے جڑا اللہ نو بڑا پسند ہے۔ فرمایا اللہ دے نزدیک صاحب تو پسندیدہ دین اسلام ہے۔ پھر کیویں ہو سکدے کہ نبی پاک دا کلمہ پڑھنے والا کسے ہندو دے نال کسے مشرک دے نال یاری لگا لے، او دے دین نو اچھا سمجھنے کی کوشش کرے، بلکہ اللہ نے ارشاد فرمایا کہ میرے نزدیک ان الدین عند اللہ الاسلام، فرمایا بہترین دین اسلام ہے۔ آئیے گرامی قدر حضرات، اس دور دے اندر جدو رام تے رحیم مسجد تے مندر دی پہچان ایک کرن دی کوشش کیتی گئی، اس ویلے بیدار مغز لوگاں نے تحریک پاکستان دی بنیاد رکھی۔ انہوں نے اپنے خون دے نال اسلام دی آبیاری اور پاکستان دی بنیاداں دی آبیاری فرمائی۔ وہ لوگ جڑے اسلاف اہل سنت و جماعت سن، اج عجیب منظر ہو گیا۔ تاریخ اسلام دیاں کتاباں پھول کے دیکھئے تے او جڑے ہیرے سن انہاں نو پتھر بنا کے پیش کیتا گیا، تے جڑے پتھر سن انہاں نو ہیرے بنا دیتا گیا۔ تاریخ تبدیل کر دیتی گئی۔ آئیے ممبر رسول تے بیٹھن دا سی قرض ادا کریے کہ ممبر رسول تو پیغام دیتا جاوے جڑا اولیاء اللہ دا پیغام سی، جڑا اہل سنت و جماعت اسلاف دا پیغام سی، جنہاں نے پاکستان بنایا۔ اج کتاباں چونا دے ذکر نکال دیتے گئے تے جڑے پاکستان بناون دے دشمن سن، جڑے پاکستان بناون دے مخالف سن، اج انہاں نو ہیرو بنا کے پیش کر دیتا گیا۔ آئیے اسی ممبر رسول تے بیٹھ کے اپنے اسلاف دا ذکر کریے جنہاں نے پاکستان بنان واسطے قربانیاں پیش کیتیاں، جنہاں نے اپنا خون ہی نہیں، جنہاں نے اپنی اولاداں بھی نہیں، اپنی عزتاں، اور جنہاں نے اپنے تن من دھن سارا کچھ اس پاکستان نو بناون واسطے قربان کیتا۔ 30 لاکھ قربانیاں پیش کیتیاں گئیاں، پھر پاکستان بارز وجود چایا۔ لوگاں نے اپنیاں بیٹیاں نو دریاواں چل دیاں دے پانیاں چ روڑ دیتا، کیوں کہ تیرے بیٹی دی عزت تار تار نہ ہو جائے۔ وہ پاکستان پہنچے ہندوستان چھوڑ کے، کیوں؟ اس واسطے کہ اسلام بنایا کہ اسلام دا او قانون جڑا 1500 سال پہلے رسول عربی لے کے آئے، اسلام دے اندر تے پاکستان دے اندر اس قانون نو نافذ کیتا جائے، نظام مصطفیٰ نافذ کیتا جائے۔ اتھے اذان پڑھی جاوے تے کوئی روکے نہ، مسلمان نماز پڑھے تے کوئی روکے نہ، کہ صدقہ تے زکاة کرے تے کوئی روکے نہ، حج کرن بیت اللہ جاوے تے کوئی یہ دی راج رکاوٹ نہ بنے۔ اسلام دے قانون نافذ کیتے جان۔ جدو کفر نے اسلام دا رستہ روکن دی کوشش کی تھی تے مسلمانہ نے پھر اپنا ایک نظریاتی اسلامی مذہبی ریاست دی بنیاد رکھی جدا نام پاکستان سی۔ پاکستان سی اس ویلے کچھ انج دے اپنے بھی ہن سن جنہاں نے پاکستانوں نا پاکستان آکھیا، جنہاں نے پاکستانوں قبرستان آکھیا۔ وہ بھی لوگ سن جنہاں آکھیا اسی پاکستان دی پے بھی نہیں بنن دینی۔ وہ بھی لوگ سن جنہاں نے آکھیا کہ اسی پاکستان بنان دے گناہ چ شامل نہیں ہن، او اپنے سن مگر غیراں دے نال مل گئے۔ مگر اللہ کریم نے اس ویلے اتنے بڑے اولیاء پیدا فرمائے کہ جدو حضرت قائد اعظم محمد علی جناح رحمت اللہ علیہ، حضرت پیر جماعت علی شاہ رحمت اللہ علیہ اور مولانا مسلم بی رحمت اللہ علیہ دے نال وسن پورا لاہور میرے تاجدار چورہ شریف حضرت خواجہ زلفاں والی سرکار، حضرت خواجہ احمد نبی سرکار رحمت اللہ علیہ دی بارگاہ چ حاضر ہوئے دعا کران واسطے تے عرض کیتی حضور میں قائد اعظم میرا نام محمد علی جناح ہے، تسی چورہ شریف دے تاجدار ہو، 72 گدیاں دے پیر ہو، دل جپال میں دعا کران آیا۔ حضرت بابا جی پیر سید احمد نبی گیلانی سرکار رحمت اللہ علیہ زلفاں والے نے انج پیشانی والے ویکھیا تے پیر جماعت علی شاہ رحمت اللہ علیہ نے فرمان لگے میں ویکھنا پیا کہ ایدی پیشانی تے رب نے کامیابی لکھ دیتی ہے، ایدی پیشانی تے اللہ نے کامیابی لکھ دیتی۔ گرامی قدر حضرات، قائد اعظم محمد علی جناح نے پاکستان کو کلیانی سے بنایا۔ یہ پورے اہل سنت و جماعتیاں ساریاں خانقاہاں دے پیران اعظام، مشاخ اعظام، علماء اہل سنت قائد اعظم محمد علی جناح دے نال ملے۔ تائیوں کہ جدو بنارس دے اندر سنی کانفرنس، آل انڈیا سنی کانفرنس ہوئی جدے ویچ 1.5 لاکھ سنیاں نے شرکت کی تھی، جدے اندر 5000 اور ایک تحقیق دے مطابق 7000 علماء نے قرارداد دستخط کر کے فرمایا کہ جے قائد اعظم محمد علی جناح
تے مسلم لیگ کسے وجہ تو پاکستان نہ بھی بنا سکی تے اسی سنی پاکستان ضرور بناوا گے جے قائد اعظم کسے وجہ تو پاکستان بناوا تو منحرف بھی ہو گئے اسی سنی پھر بھی پاکستان ضرور بناوا گے اس پاکستان دیاں بنیاداں دے اندر اہل سنت و جماعت دے مشائخ انہاں دے بزرگان دین انہاں دے علماء تے عوام اہل سنت دا خون ٹھاٹھا پہ مار دے گرامی قدر حضرات پاکستان ایمیں نہیں بنیا یہ پیچھے بڑی لمبی تاریخ یہ پیچھے روحانیت بھی بڑی لمبی تاریخ ہے قائد اعظم محمد علی جناح فرماتے ہیں جدوں میں انگلستان دے اندر انگلینڈ دے اندر تعلیم حاصل کرن گیا وہ عاشق رسول حضرت محمد علی جناح جنہوں آج دنیا قائد اعظم آخ دی ہے آپ فرماتے ہیں انگلینڈ دے اندر میں رات لیٹے آؤ مینوں انج لگیا کسی نے میرا بیڈ ہلایا ہے فرماتے ہیں میں دیکھا کمرے چ کوئی نظری نہ آیا دوبارہ لیٹے آ پھر انج لگیا جی میں بیڈ ہلے آؤ فرماتے ہیں میں دوبارہ دیکھا کمرے چ کوئی نہیں فرماتے ہیں تیسری بار جدوں حرکت ہوئی قائد اعظم نے اپنے دوست نو دسے آؤ فرماتے ہیں میں اٹھ کے باہر نکلیا کدھرے زلزلہ تے نہیں آیا پر میں دیکھا سارے فلیٹاں والے اپنے کمرے آرام کر رہے ہیں کہتے ہیں میں آ کے دوبارہ لیٹے آؤ میری اکھ لگ گئی ایک سونی جی شکل والے بزرگ آئے تے مینوں کہنے لگے تو ستا ہے اٹھ ہندوستان دے اندر میری امت بڑی پریشان قائد اعظم کہتے ہیں میں پوچھیا تسی کون ہو فرمایا اٹھ میں تیرا نبی محمد اٹھ میں تیرا نبی محمد اٹھ میں تیرا نبی محمد اٹھ میری امت پریشان ہے اٹھ انہوں نے پاکستان بنا کے دے قائد اعظم محمد علی جناح اپنے یار نو آکھیا سی کہ گل کسے نو دسی نال مینوں اسے دن یقین ہو گیا سی کملی والے نے آ کے بشارت دے دیتی ہے ہن پاکستان بن کے رہے گا پاکستان بن کے رہے گا قائد اعظم عاشق رسول شخصیت نے وہ لوگ جنہوں نے آکھیا ایک کافر اعظم ہے وہ لوگ جنہوں نے آکھیا ایک قائد اعظم نو نماز پڑھنی نہیں آندی انہاں لوگاں نے تاریخ نو مسخ کر دیتا وہ لوگ جنہیں انہوں بہو سمجھ دے رہے جڑے لوگاں نے آکھیا داڑھی مونڈاں دا جڑے لوگاں نے پیرانوں بے آکھیا تسی ولی تے سید ہو کے ایک داڑھی منڈے دے پیچھے پہ چل دے ہو آپ نے فرمایا اسانو کیڑا مسجد امام بنایا علماء تے مشائخ نے فرمایا اساتیوں نے اپنا دین تے اپنا وطن بناؤن واسطے ایک وکیل مقرر کیتا قائد اعظم محمد علی جناح جدو انگلینڈ دے اندر پڑھن گئے تے جڑی یونیورسٹی دے اندر داخلہ لیا آپ نے فرمایا نہ صرف اس واسطے اس یونیورسٹی چ داخلہ لیا سی کہ اس یونیورسٹی دے اندر جڑے کائنات دے قانون دانا دے نام لکھے سن انہاں جو سب تو یتے ہے میرے نبی محمد دا نام لکھیا یار نعرہ آج لگان والا ہے بولو سارے لگاؤ جی نعرہ میرے کلیجے جے ٹھنڈ نہیں پئی نعرہ میں لگاؤں گا استاد جی یہ او نعرہ جڑا سنیاں دی پہچان ہے جدو لوگاں نے آکھیا سی نا پاکستان قبرستان ادو سنی ماما دے پترہ پتہ کی نعرہ بنایا سی انہاں آکھیا سی بٹ کے رہے گا ہندوستان بن کے رہے گا پھر بولے آجے بن کے رہے گا پاکستان آؤ میں دونوں تواڈی تاریخ یاد کراواں میری ملت نوجوانوں قائد اعظم محمد علی جناح اس دور دے سکولاں تے کالجاں تے یونیورسٹیز دے بچیاں تے بچیاں نے رومال دے تے اپنے خون دے نال ایک خط لے کے بھیجیا اس خط تے خون دے نال بچیاں نے لکھیا سی
پٹ کے رہے گا ہندوستان بن کے رہے گا بن کے رہے گا ایک باری اچھا بولیا جے بن کے رہے گا پاکستان اس ویلے جدو پاکستان دے مخالف اپنے بھی سن تے بیگانے بھی سن اس ویلے سنیاں نے نعرہ لگایا تے بنارس سنی کانفرنس دے اندر نوجوانوں اس ویلے ایک کوئی نعرہ پہ لگدا سی کہ پاکستان کا مطلب کیا سارے ڈٹ کے بولو پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ دستور ریاست کیا ہوگا محمد الرسول اللہ اس ویلے پاکستان دے نعرے لائے تے سنیاں نے لگائے پاکستان دے مشائخ نے لگائے آؤ میں تاریخ پڑھ کے حیران رہ گیا سنیاں نے کوئی ضلع نہیں چھڑیا کوئی صوبہ نہ چھڑیا کوئی مسجد نہ چھوڑی کتے سنی کانفرنس نہ کی گئی تے ہر سنی کانفرنس دے اندر ایک قرارداد منظور کی دی گئی کہ پیران نے حکم جاری کر دیتے ہیں او ساڈا مرید ہی نہیں جیڑا مسلم لیگ نہ پاکستان واسطے ووٹ نہ دے وے جیڑا قائد اعظم نہ ووٹ نہ دے وے ساڈے سنی شیراں تے ساڈے پیراں نے فرمایا او ساڈا مرید نہیں نوجوانوں پاکستان بنانا واسطے سنی علماء نے انج دیاں قربانیاں دتیاں انج دیاں قربانیاں دتیاں علامہ فضل حق خیر آبادی رحمت اللہ علیہ نے جدو انگریز دے خلاف جہاد دا فتویٰ دیتا تے کالی پانی دی سزا ہو گئی عمر قید دی سزا ہوئی جدوں عدالت پیش کیتا گیا تے فیصلے دا دیاڑا آیا تے آپ دا گواہ مکر گیا انہیں پہچانے آئی نہیں کہنے لگا اے او مولوی فضل حق خیر آبادی نہیں جن نے فتویٰ دیتا سی ایتا کوئی ہو رہے مولانا فضل حق خیر آبادی بول پہ فرما دینے ایدا کوئی ہو روے گا پر میں یہاں جن نے فتویٰ دیتا آسان ساڑھے بابے لا الہ الا اللہ جنہوں سمجھ آئی زندہ بھائی جنہوں سمجھ آ رہی ہو بولے بلا سبحان اللہ قائد اعظم رحمت اللہ علیہ نے حضرت امیر ملت حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ نے خط لکھا تھے آپ نے فرمایا میں تے 100 سال دا بابا ہو گیا تے میں نے پوری ملت نے امیر ملت دا لقب دیتا ہے پر میرے کندھے ایڈا بڑا بوجھ نہیں اٹھا سکتے تے اے محمد علی جناب میں اپنی ذمہ داریاں تینوں پہ دینا میں تینوں دے رہا میری ملت دے نوجوانوں اے او ویلا سنیاں نے پھر گلی گلی لا الہ الا اللہ تے بن کے رہے گا پاکستان دا انج دا پیغام پہنچایا کہ بچے بچے دے خون دے اندر پاکستان رچ بس گیا پاکستان اجے بنیا نہیں اجے بنیا نہیں صرف کرنا چ پاکستان دا نام ماواں دیاں گوداں چ بچیاں دے پہ گونج دے نوجوان بڈھے مائیاں بابے نوجوان بچیاں چھوٹے چھوٹے بچے گلی گلی نعرہ لگاندے سن کہ بن کے رہے گا پاکستان پٹ کے رہے گا ہندوستان پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ وہ بھی بے لایا بچہ مسلمانہ دا دور دا جا رہا اچانک بچے نو ٹھوکر لگی بچہ زمین تے ڈگیا او تے گھٹنے تے زخم آیا خون پیا وگدا ہے بچہ خون بے کے روئی جا رہا ایک ہندو مذاق کر کے کہنے لگا او تسا پاکستان بنانا ہے تسی تے نکے جے زخم دا خون بے کے روئی جاندے ہو او بچے نے ہنس کے آکھیا او ہندو دی اولاد ہے کہنے لگا ہے کھتریا او کافرہ مشرکہ بچہ بول کے کہنے لگا نہ خون تے درد نال نہیں روندا میں تے سواس تے رونا اے خون تے میں پاکستان لی بچا کے رکھیا بسم اللہ
توجہ ہے؟ بچے نے آکھیا میں تے خون جوڑ کے رکھیا سی پاکستان واسطے تے رونا اس واسطے وہاں پاکستان بنن تو پہلے ہی بہ گیا آسی و نعرہ جنہیں بچیاں دے خون دے اندر وہ ولولے پیدا کر دیتے سن نوجوانوں جدوں قرار داد پاکستان پیش کیتی گئی نا مینار پاکستان دے مقام تے کھلو کے جدوں علامہ محمد اقبال نے قرار داد پاکستان پیش کیتی ادو قرار داد پاکستان یا بنارس دے اندر آل انڈیا سنی کانفرنس دے اندر یا آل انڈیا مسلم لیگ دی کانفرنس دے اندر اگر علامہ اقبال نے دو قومی نظریہ پیش کیتا پاکستان دی بنیاد رکھی پاکستان دا خواب دکھایا مسلمانہ نو کہ اسی علیحدہ ماں ہندو علیحدہ اسی کٹھے نہیں رہ سکتے کیوں یہ ساڑی اذان تو سانو منع کر رہے یہ نماز تو منع کر رہے اور تساں آج میڈیا دے ذریعے دیکھ بھی رہے ہو کہ آج ہندوستان دے مسلمانہ دا کی حال ہے قائد اعظم نے فرمایا سی نا کہ جڑے مسلمان پاکستان نہ آئے وہ ساری زندگی ہندوانو اپنی وفا دا یقین ہی دلاندے رہن گے پر ہندو یقین نہیں کرے گا انہاں دی وفا تے یقین نہیں کرے گا گرامی قدر حضرات اللہ نے پاکستان سانو نعمت عطا فرمائی 1940 عیسوی 23 مارچ نو جدوں مینار پاکستان دے اس عظیم گراؤنڈ دے اندر پاکستان دا نظریہ پیش کیتا گیا دو قومی نظریہ یہ دو قومی نظریہ کی ہے آج میری ملت دے نوجوانوں بھلا دیتا گیا بھولیا نہیں بھلا دیتا گیا ہے اپنے گھران تاریخ پاکستان تے او دے وچ مشائخ اہل سنت تے علماء اہل سنت دا کردار کی سی ایک کتابہ لے آکے رکھو توڑیاں اگلیاں نسلوں نے پتہ لگے کہ پاکستان بنایا بھی سنیاں سی تے بچانا بھی سنیاں ہیں اور اے تے الحمدللہ پاکستان کو مٹن واسطے تے نہیں نہ بڑھیا مٹن واسطے نہیں بڑھیا انہوں خدا تے رسول دیاں رکھاں نے انہوں ہمیشہ واسطے خدا تے رسول دیاں رکھاں اسلام دا ایمیں کلا نہیں بنایا گیا انہوں مٹن واسطے نہیں بنایا گیا یہ جڑیاں 30 لاکھ قربانیاں دیتیاں گئیاں وہ کوئی رائے گاہ نہیں چلیاں جان گیاں گرامی قدر حضرات جدوں نظریہ پاکستان پیش کیتا گیا مینار پاکستان دی سرزمین تے بچے دا نعرہ سی کہ پاکستان بن کے رہے گا چودھری رحمت علی رحمت اللہ علیہ مرحوم نے تقریباً 1930 عیسوی دے اندر پاکستان دا نام رکھ دیتا 14 اگست تے آج دن کیڑا ہے جمعۃ المبارک جس دن پاکستان بنیا سی اس دن بھی 14 اگست تے جمعۃ المبارک تے رمضان شریف دی 27ویں شب ادھی رات دا ویلا لوگ شب قدر پہ منا دے سن تے پہلی بار مسلمانہ دے کنہ چ آواز گونجی ریڈیو پاکستان سے اعلان کیا جا رہا ہے کہ پاکستان بن چکا ہے یہ کوئی اتفاق نہیں سی کہ جمعہ دا دن ہوئے شب قدر ہوئے رمضان شریف دا مہینہ ہوئے 14 اگست جمعہ دی رات ہوئے کہ پاکستان بنن دا اچانک اعلان کر دیتا جاوے کہ پاکستان مارد وجود چاگے کہ اسی ریڈیو پاکستان تو پہ بولنے ہاں پہلی بار پاکستان بنن دا اعلان کیتا گیا اس ویلے مسلمانوں نے قربانیاں بھول گئیاں قربانیاں نوجوانوں ساڑھے اسلاف نے پورے بر صغیر دا سفر کیتا ساڑھے علماء تے مشائخ نے سفر دن رات کر کے تے لوگاں تک پیغام پہنچایا کہ کانگریس یہ ہندوان دی پارٹی ہے انہوں ووٹ تے مسلم لیگ اس دور دی حکم دیتا مریدانوں کہ ووٹ مسلم لیگ نو دے کے کامیاب کرو تاکہ اسی سیاسی طور تے بھی مسلمان مضبوط ہو جائیے نوجوانوں پاکستان واسطے علماء نے بھی قربانیاں دیتیاں مشائخ نے بھی قربانیاں دیتیاں عوام الناس نے بھی قربانیاں دیتیاں میں نو او دور یاد آ رہا حضرت غلام مجدد مٹیاروی سندھ تو حضور مجدد پاک دی اولاد پاک تے تو گرفتار کیتے گئے نا تے آپ نے جیل چلے کے گئے تے آپ دے بابا جان نے پیغام بھیجیا پترا جے تینوں لگ دے نا سچا ہے تے معافی نہ منگی تے جے معافی مانگ لئی تے باپ نو چہرہ نہ وکھاویں تے جدوں پانی پیش کیتا گیا نا بڑی پیاس دے عالم دے اندر تے جیلر پانی لے کے آیا
حضرت غلام مجدد نقشبندی مجددی رحمت اللہ علیہ سرہندی آپ نے ارشاد فرمایا پی لیندا جے کدے پیالے چ پانی دی جگہ تیرا خون ہوندا. ایسے حوصلے والے اعلیٰ حضرت فاضل بریلوی امام اہل سنت. آپ دا کردار پتہ کی سی؟ ایک تے خلفاء نو تے مریدین نو آپ نے فرمایا کہ بھائی ڈٹ کے پاکستان دے نظریے دو اجاگر کرو تے مسلمانوں تک پیغام پہنچاؤ. تے آپ جدو کسی نو خط لکھ دے سن نا تے خط دے کاغذ دے اوپر آپ جڑی ٹکٹ ہوندی سی او دے اوتے انگریز دی تصویر بنی سی نا جارج پنجم دی. تے آپ ساری زندگی ٹکٹ الٹا لگاندے سن. الٹا لگانا تے فرماندے سن لو میں جارج پنجم نو الٹا لٹکا دیتا ہے. جارج پنجم نو میں الٹا لٹکا دیتا. ساری زندگی آپ نے ٹکٹ بھی الٹا لگایا. ساڑھے علماء تے مشائخ نے انج کردار ادا کیتے. میں نے دور یاد آ گیا فتح محمد او جنہوں دنیا ٹیپو سلطان کہن دی. اس جنے نے بھی دو قومی نظریہ دی پر صغیر پاک و ہند دے اندر پہرے داری کی تھی. میں کدہ نام لواں گرامی قدر حضرات جدو پاکستان بنیا تے 3 دن دے بعد چھوٹی عید دا دیہڑا تے قائد اعظم محمد علی جناح نے جامع مسجد قصابہ دے اندر عید دی نماز پڑھی تے جماعت پتہ کنے کرائی سی؟ حضرت اشاہ احمد رضا خان حضرت اشاہ احمد نورانی رحمت اللہ علیہ دے والد گرامی تے اعلیٰ حضرت خلیفہ حضرت علامہ عبدالعلیم مرٹھی رحمت اللہ علیہ صدیقی وہ جڑا حضرت سیدنا صدیق اکبر دی اولاد ہے. آپ نے نماز پڑھائی تے قائد اعظم محمد علی جناح اور آپ دے سارے رفقا نے اس ویلے نماز عید نو ایک سنی عالم دے پیچھے پڑھیا. اور میں اگلی وضاحت بھی کر جاواں نوجوانوں یہ پاکستان تے بنایا سی کہ ایتھے اسلام دیاں حداں نو پامال نہ کیتا جائے. اے ریاست مدینہ دی بنیاد دے اتے بنیاد رکھ کے تے ریاست پاکستان اس واسطے بنائی گئی سی کہ ایتھے نظام مصطفیٰ نافذ کیتا جائے. مگر شومی قسمت شومی مقدر ساڑی بد قسمتی کہ پاکستان بنیا تے انہاں لوگاں دے ہتھاں وچ پلیٹ وچ پیش کر دیتا گیا جڑے پاکستان دے بناون دے مخالف سن. پاکستان بنن تو بعد جدو نظام مصطفیٰ نافذ نہ ہویا تے حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ اور حضرت پیر مٹیار رحمت اللہ علیہ پیر آف مانکی شریف رحمت اللہ علیہ اس سارے پیران نظام کٹھے ہو کے ارباب اختیار کل گئے. ارباب اقتدار کل گئے. انہاں آکھیا ساڑیاں قربانیاں دا کی بنیا تسان کملی والد دا نظام کیوں نہیں نافذ کر رہے؟ تے بڑا غیر سنجیدہ جو انہاں جواب دیتا. انہاں آکھیا جی اسمبلی بن گئی ہے ہن اوہی نظام چلے گا جڑا اسمبلی پاس کرے گی. اسمبلی بن گئی نظام مصطفیٰ نو پس پشت ڈال دیتا گیا. آج بھی اہل سنت و جماعت دا موقف یہی ہے کہ پاکستان چونکہ سنیاں نے بنایا ادھے چ نظام بھی او کملی والدہ 1500 سال پرانا ہی نافذ کیتا جائے. مگر میں نے شکوہ صرف صاحب اقتدار لوگا کو لی نہیں میں نے تو ہاڑے تے بھی شکوائے. کیوں؟ آج 6 فٹ دے وجود ہوتے تیرے تے میرے کو پاکستان دا نظام تے نظام مصطفیٰ تے نافذ کیتا نہیں جاندہ. 6 فٹ دا وجود تے 5 فٹ دا وجود ایڈے تے اسی اج نظام مصطفیٰ نافذ نہیں کر سکے. نوجوان حکومت نے کہنا کہ نماز پڑھو تے کیا پھر پڑھو گے؟ یہ حکومت اعلان کرے روزہ رکھو پھر رکھو گے. حکومت اعلان کرے زکوٰۃ ادا کرو کیا پھر ادا کرو گے؟ کیا نظام مصطفیٰ دا نام ہے؟ ہرگز نہیں. کیا حکومت اعلان کرے پھر حج کرو گے؟ بلکہ نظام مصطفیٰ تے حکم نماز تے 1500 سال پہلے آ گیا. زکوٰۃ روزے دا حکم 1500 سال پہلے آ گیا. پہلے اپنے وجود تے نظام مصطفیٰ نافذ کرو. اج دے دن دا آئی پیغام ہے تساں تے ہندوؤں کو جان چھڑا کے تے لکھاں قربانیاں دے کے پاکستان بنایا. اے میری ملت دیو نوجوانوں کہ اج بھی تواڈے گھراں دے اندر انڈیا دیاں فلماں ویکھیاں جاندیاں نے پھر تسی نظریہ پاکستان نال غداری پہ کر دے ہو. کہ تیرے موبائل دے اندر ہندوؤں دے گانے نے پھر سمجھ جا تو پاکستان دے شہیداں نال غداری پہ کرنا ہے.
جے تیرے گھر دے اندر اج بھی ہندوؤں دا نظام ہے، جے اج بھی تیرے گھر دے اندر انڈیا دا چینل ویکھیا جاندا ہے، جے اج بھی تیرے گھر دے ویڑے وچ گلی وچ انڈیا دے گانے دیاں بازائیں ہوندیاں نے، جے اج بھی تیرے موبائل دے اندر انڈیا دیاں ہیروئناں دیاں تصویراں نے، پھر تو نظریہ پاکستان دا مخالف ہے، پھر تو نبی دے دین نال غداری پیا کرنا ہے، مسلمان نہیں، پھر تو مسلمانہ دے نال غداری پیا کرنا ہے، تو مسلمان ہو کے نظریہ پاکستان نال مخالفت کر رہے ہیں۔ میاں صاحب رحمت اللہ علیہ جوڑ کے فرما دینے، آپ فرما دینے، ایک غیر ملک دیاں باغاں بچوں، ایک غیر ملک دیاں باغاں بچوں تے میوے کھان نہ جائے اپنے دیس دیاں واللہ نالوں کہ تمہیں کھو کھو کھائیے۔ یہ پاکستان بنا کے بھی تو انڈیا والی ویکھنا ہے، یہ فلمہ تے گانے او دے سننے نے، پھر پاکستان کیوں بنایا سے؟ یہ تینوں اپنے ملک تے ایدی تہذیب تے اسلام نال پیار نہیں، پھر کیوں علیحدہ کیتا گیا سی ملک؟ پھر پاکستان کیوں بنایا گیا؟ اتھے تے اساں اس واسطے پاکستان بنایا سی کہ اتھے نبی کریم نے جڑے قانون دیتے وہ نافذ کیتے جان، مسلمان کھلے عام نماز دے اذان پڑھے تے کوئی روکن والا بھی نہ ہوئے، کوئی مسجد دے اندر سور دی تے خنزیر دی کھل نہ سٹ کے جاوے، یہ تاریخ گواہ اے مسلمانہ تے ہندوستان چ ظلم تے ستم کیتے گئے۔ آؤ نوجوانوں، اگر تسی سچے پاکستانیوں تے نظریہ پاکستان دے اگر تسی حامی ہو نا، اگر تسی قائد اعظم محمد علی جناح تے علامہ اقبال دے روحانی اولاد ہو، اگر انہاں دے نظریات دے حامی ہو، آؤ آج اس بعد اس دور دے اندر اس دن دے اتے عہد کرو کہ اسی اپنے وجود اتے بھی نظام مصطفیٰ نافذ کرانگے۔ نہیں بولے تسی؟ آج اصل نعرہ کے بن کے رہے گا پاکستان، آج اصل نعرہ کہ پاکستان کا مطلب کیا؟ وہ عہد کرو کہ اسی اپنے وجود ہوتے، اپنے گھر ہوتے، اپنی اولاد ہوتے، او نظریہ، اسی او دین اسلام، او نظام مصطفیٰ نافذ کرانگے۔ اے وطن دیو بہارو، ہمیشہ انہوں نے سلام کرو نوجوانوں، اے وطن اللہ نے نعمت عطا کی تیجے، تے اللہ فرما دے ایمان والے نعمتان دا شکر ادا کر دینے، پر شکر ادا انج نہیں کرنا کہ موٹر سائیکل دا سلنسر اتار کے، نہیں، ون ویلنگ کر کے، نہیں، ایک شکر ادا کرن دا طریقہ تے نہیں نا، یہ تے ہندوؤں والی قسم ہو گئی نا۔ اگر جے تینوں پاکستان بنن دی 14 اگست تے خوشی ہے نا، پھر اپنے گھر جا کے ایک بار سورہ فاتحہ تے 3 بار کل شریف پڑھ کے نا تے کہا یا اللہ جنہ پاکستان واسطے قربانیاں کیتیاں سن میں انہاں دی بارگاہ پیش کیتا، انہاں دی بارگاہ دا ثواب پیش کر۔ آئی نعمت شکر دا طریقہ، اگر تینوں پاکستان بناما دی خوشی ہے، پھر آج اپنے دل نال عہد کر کہ میں پاکستان دے اندر ہمیشہ کوشش کرانگا کہ اے صاف ستھرا میرا ملک رہے، اے میرا دیس وسدا رہے، اپنے گھر دا کوڑا کٹھا کر کے تے جے تو اپنی گلی چو سٹ دینا نا، پھر انجی سمجھ تو اپنے ویڑے نو پاکستان سمجھے، تو گلی نو پاکستان نہیں سمجھے، یا تو دیوار اتے پان کھا کے تھک دینا نا، پھر سمجھ آ تو اجے پاکستان دی قدر کیتی ہی نہیں، تو نظریہ پاکستانوں سمجھے ہی نہیں۔ اگر تو اپنے ملک دیاں گلیاں نو گندہ کر رہے ہیں، اگر پاکستان دا نام تیری وجہ تو کسے وجہ تو بدنام ہو رہے، پھر تو نظریہ پاکستان نہ غداری پہ کرنا ہے۔ آ پاکستان نال پیار کرو، اس پاکستانوں ظاہری تے باطنی طور تے صاف ستھرا رکھن دا اج عہد کرو، اس پاکستان دی سلامتی دیاں دعاواں کرو۔ وہ لوگ
जिन्हां ने पाकिस्तान वास्ते कुर्बानियां ते जिंदगियां कुर्बान कर छड़ियां उन्हां लोगां दी रूहां नूं अज इसाले सवाब करो। हिंदू ने जदों वेख्या ना मुसलमाना पाकिस्तान बना भी लिया वस भी पे ते तुहानूं याद ना 1965 ईस्वी दी जंग फिर रातों रात हमला किया समझदे सन और मुसलमान सो गए असी रातों रात हमला करांगे पर भेडां लखां भी होण शेर इको ही बड़ा होंदा है शेर इको ही बड़ा होंदा है। टीपू सुल्तान ने ताइयों फरमाया सी ना कि गिद्दड़ दी 100 साल दी जिंदगी नालों शेर दी एक दिन दी जिंदगी बेहतर होंदी है। 1965 ईस्वी दी जंग दे अंदर हिंदू बनिया ने कोशिश की थी पाकिस्तान नूं मिटा देवा। ओ हिंदू फौज जिन्ना आख्या सी असां सवेरे नाश्ता लाहौर करना है फिर उन्होंने अजीब मंजर वेखे आओ अजीब मंजर वेखे आओ नौजवानों हजरत शरकपुर दा ताजदार हजरत मियां शेर मुहम्मद शरकपुरी रहमतुल्लाह अलैह नक्शबंदियां दा इमाम आप दा एक यार कहंदा 1965 ईस्वी दी जंग दी रात मैं ख्वाब विच वेखिया कि शादराम और लाहौर ते हजरत मियां शेर रब्बानी मियां शेर मुहम्मद शरकपुरी रहमतुल्लाह अलैह सियालकोट वाल दौड़ते जा रहे। वो कहता मैं पूछया बाबा जी किधर जा रहे हो? आपने फरमाया सियालकोट चविंडा बॉर्डर से हिंदुओं ने पाकिस्तान से हमला कर दिता है मैं उसे मदद करने जा रहे हैं। वो कह लगा हुजूर मियां साहब आ लाहौर बरकी हडियारा इथे भी हिंदुआ हमला किया है लाहौर नेड़े सियालकोट दूर है एडी दूर की लैन चले हो लाहौर नू संभालो। आपने फरमाया ना ना मेरी सियालकोट ड्यूटी लगी है लाहौर दाता साहब की ड्यूटी लगी है। ताइयों ते हिंदू फौजी जेड़े गिरफ्तार किए गए वो कहते ने जदों असी जहाज तो बंब रावी दे पुल ते सटदे सा एक सबज चोले वाला बाबा बंब पकड़ के थैले च पाई जांदा